اللہ الرحمن الرحیم۔ پنجابی صوفی رنگ چینل تے آؤن والے سارے دوستاں نوں ساڈی طرفوں السلام علیکم۔ پنجابی صوفی رنگ چینل دی 1 فروری 2024 نوں پہلی سالگرہ سی تے جنہاں دوستاں نے پنجابی صوفی رنگ چینل نوں پسند کیتا، اوہناں دا بہت بہت شکریہ۔ ساڈی خوش قسمتی اے کہ سالگرہ دے اس موقع تے ساڈے نال حافظ آباد دی اک نامور شخصیت موجود نیں، جنہاں دا نام اے رشید عباس صاحب۔ ایہہ شہنائی نواز نیں۔ پہلے تے میرا خیال سی کہ حافظ آباد دے صرف چاول ہی مشہور نیں، لیکن ایہناں دی اک ویڈیو ویکھی جیہدے وچ ایہہ دس رہے سن کہ ایہہ واحد بندے نیں دنیا تے جنہاں نے کربلائے معلیٰ دے وچ شہنائی وجائی اے۔ مینوں تجسس پیدا ہویا کہ پتہ لگایا جائے کہ ایہہ کون شخصیت اے، کیہڑی جگہ دے نیں۔ اور میرے واسطے بڑی حیرانی اور خوشی والی گل سی کہ ایہناں دا تعلق کالے کی منڈی، یعنی کہ میرے اپنے شہر توں اے۔ تے کجھ ہیرے ایسے ہوندے نیں کہ اوہناں دی وجہ توں تہاڈے شہر دا نام، تہاڈے علاقے دا نام روشن ہوندا اے۔ تے رشید عباس صاحب نے کربلائے معلیٰ تک جیہڑا اے کالے کی منڈی ضلع حافظ آباد دا نام روشن کیتا اے۔ اج اوہ ساڈے نال موجود نیں۔ اسی انشاءاللہ ایہناں کولوں شہنائی اتے مختلف دھناں وی سناں گے، ایہناں دے بارے چ وی پچھاں گے کہ ایہناں نوں ایہہ شوق کس طرح ہویا، ایہناں دے استاد کیہڑے نیں، ایہناں نے کتھے کتھے شہنائی دا مظاہرہ کیتا اور ایہناں نوں کس طرح اوہناں لوکاں نے سراہیا۔ تے رشید عباس صاحب، کجھ اپنے بارے چ دسو کہ تہانوں ایہہ شوق کس طرح ہویا تے تہاڈے استاد کون نیں؟ جی، بسم اللہ۔ سب توں پہلے تے میں اعجاز صاحب دا میں بڑا شکر گزار ہاں۔ ایہہ بہت ہی پیارے دوست نیں اور کافی دیر توں اک نیٹ دے حوالے نال جاندے ساں، لیکن اوہناں دی مہربانی میرے کول تشریف لے کے آئے نیں۔ اور میرے والد صاحب جنہاں نے 1996 دے وچ پرائیڈ آف پرفارمنس لیا پاکستان ٹیلی ویژن توں۔ ماشاءاللہ۔ اور اس توں بعد تے معذرت نال، والدِ گرامی صاحب دا نام کی سی؟ جی، ماسٹر نظر حسین شہنائی نواز۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی، جی۔ تے حیات نیں جی؟ جی، والد صاحب نوں اس دنیا توں چلے گئے نیں تقریباً 12-14 سال۔ انا للہ و انا الیہ، اللہ اوہناں دی مغفرت فرمائے۔ جی۔ اور اوہناں توں بعد اوہناں دے شوق نوں، اوہناں دی عزت نوں ویکھ کے اور کافی سارا، تقریباً میرے دل وچ اک 1998 دے وچ، جی، اک شوق پیا۔ ماشاءاللہ۔ تقریباً 1998 دے وچ میں شہنائی سٹارٹ یعنی 25 سال، تہانوں 26 سال ہو گئے نیں اس فن دے وچ۔ جی سر۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اس توں بعد میرے استاد جی سن، میوزک ڈائریکٹر طالب حسین جعفری صاحب۔ جی، جی۔ اوہناں دے بیٹے لاہور والے۔ لاہور والے۔ ہاں جی، جی، بالکل۔ جی، ماشاءاللہ، بڑا وڈا ناں اے اوہناں دا۔ خالد پرویز جعفری صاحب اوہناں دے بیٹے نیں۔ جی، جی۔ اوہناں دے اگے میرا شاگردی ہوئی، فیر 4-5 سال اوہناں دے کول، اوہناں دی خدمت چ رہیا میں۔ اس توں بعد میں کافی سارے لوکاں کولوں اس شہنائی تے سٹیمپ لوان واسطے، جی، جی۔ کافی سارے، اپنی محنت جتنی وی اے، اوہ میں سارے لوکاں نوں وکھائی کہ اوہ آہستہ آہستہ لوکاں دی محبت، لوکاں دا پیار، اوہ مینوں اس گل تے مجبور کر دتا کہ میں شہنائی تے بہت زیادہ ریاض، بہت زیادہ محنت کراں۔ اس توں بعد دو شہنائیاں نیں میرے کول، ایہہ، جی، جی۔ میرے دادا جی، میں پہلے وی ایہہ پچھنا چاہ رہیا ساں، اک شہنائی the size چھوٹا اے اور اک جیہڑی شہنائی اے اوہدے توں کافی ڈبل اے تقریباً۔ جی، بالکل۔ ایہناں چ کی فرق اے؟ کوئی اس حساب دا ذرا سانوں، ساڈے ناظرین نوں دسیا جے۔ جی بالکل، ایہہ پاکستانی شہنائی میرے والد صاحب جیہڑے پلے کردے سن۔ جی، جی۔ اور ایہہ تمام شادی ویاہ تے ایہہ شہنائی ہوندی سی۔ ایہہ یعنی کہ پاکستانی، لوکل اسی ایہنوں کہہ سکنے آں۔ جی۔ پاکستان وچ جیہڑی۔ پاکستان دے وچ۔ اور اس دے وچ ایہہ جیہڑی شہنائی اے، جی، جی۔ ایہہ سپیشل بنارس انڈیا دی بنی۔ جی، جی، بنارس۔ ہاں جی، میرے استاد جی نیں پنڈت شری لوکیش آنند جی۔ لوکیش آنند جی کولوں ہی تسی سکھیا؟ جی، جی، بالکل۔ اچھا، تسی انڈیا جا کے سکھیا یا آن لائن وی اج دور اے؟ بالکل، مینوں 10-12 سال ہو گئے نیں، اوہناں دے نال آن لائن ہی میری گل بات ہوندی اے، لیکن جا نہیں سکیا۔ اوہناں دا تے اک بڑا وڈا ناں اے، ایہدا مطلب اے کہ جی ایہہ جیہڑی سانوں ایہہ تہاڈی ایہہ آواز دے وچ یا دھن دے وچ اک منفرد قسم دی ایہہ سانوں چیز نظر آؤندی اے، ایہدے وچ انڈیا دا تے پاکستان دا بڑے بڑے فنکاراں دا حصہ اے۔ جی، الحمدللہ، بالکل۔ جیہدے وچ میرے دادا استاد جی گلزار حسین صاحب پنڈی بھٹیاں توں، اچھا۔ میرے والدِ گرامی ماسٹر نظر حسین، اس توں بعد استاد دلاور حسین، اوہ چکوال ہوندے نیں۔ جی، جی۔ کافی سارے اساتذہ دے کولوں ایہہ سکھ کے اس توں بعد آن لائن تعلیم جیہڑی ایہہ شہنائی اے، جی، جی۔ ایہہ شہنائی نال کافی PSL دے میں سانگ دے وچ جیہڑے گانے نیں، اچھا، اوہناں دے پچھے ایہہ شہنائی۔ PSL، Pakistan super league. جی، بالکل۔ کرکٹ ٹورنامنٹ جیہڑا کہ ماشاءاللہ کراچی کنگ دا وی، ملتان سلطان دے وی گانے دے وچ میں شہنائی وجائی۔ لو ناظرین، میں تہانوں دسنا چاہ رہیا کہ پاکستان سپر لیگ دے وچ جیہڑا میوزک وجدا اے، اوہدے وچ شہنائی ماسٹر ساڈے علاقے کالے کی منڈی حافظ آباد دے فخر، اوہناں دا وی شامل اے۔ شہنائی دے حوالے نال جو کجھ اے، اگر اس توں علاوہ کوئی ہور ساز کوئی ہور وجا رہیا اے، لیکن شہنائی رشید عباس صاحب نے وجائی اے اور ایہہ ساڈے علاقے واسطے، ساڈے واسطے بہت فخر دی گل اے جی۔ اور اس توں بعد فیر استاد جی لوکیش آنند صاحب نے مینوں ایہہ شہنائی۔ لوکیش آنند صاحب جیہڑے نیں، ایہناں دا تعلق انڈیا دے کیہڑے شہر توں؟ دلی توں۔ نیو دہلی، ٹھیک اے۔ نیو دہلی۔ اور اوتھوں مینوں شہنائی ایہہ کینیڈا، دبئی دے ذریعے ڈائریکٹ پاکستان تاں آ نئیں سکدی۔ جی جی۔ اوہناں نے جدوں شہنائی ایہہ بھیجی اے، ایہہ واحد شہنائی اے جیہڑی میں پوری دنیا دے وچوں، کربلا دے وچ وی میں ای وجائی۔ اچھا، ایہہ بنارس والی شہنائی، جی۔ ایہہ ڈائریکٹ انڈیا توں نئیں آئی؟ ڈائریکٹ، پہلے کینیڈا گئی اے، کینیڈا توں فیر تہانوں اوتھوں آئی اے۔ ایہہ سارا اور ایہہ اوہ شہنائی اے جی، معذرت، ایہہ اوہ شہنائی اے جیہڑی کربلائے معلیٰ دے اتے رشید صاحب نے وجائی اے پہلی واری۔ اس توں بعد وی کسے وجائی اے؟ نئیں نئیں، اس توں پہلے کسے نئیں وجائی۔ بعد وچ وی میں ای وجائی اے سر۔ صرف ایہہ واحد اے، ساڈے واسطے اعزاز اے کہ 7 سال توں، یعنی کہ ہسٹری دے وچ، تاریخ دے وچ ایہناں توں علاوہ کسے نئیں وجائی۔ اگر بعد وچ وی وجائی اے تے ایہناں نے جا کے وجائی اے۔ 1440 سال بعد اعجاز صاحب۔ پہلی واری کسے وجائی؟ پہلی واری اوہ میں وجائی اے، الحمدللہ۔ اور اس توں بعد وی صرف تسی وجائی اے؟ اس توں بعد 7 سال توں میں ای ڈیوٹی کربلا دے رہیا۔ صحیح اے۔ اور اس توں بعد استاد جی لوکیش آنند صاحب، کافی ساریاں چیزاں ویکھو نا نال لٹکدیاں نیں۔ بالکل، ایہہ چیز۔ ایہہ کافی ساریاں چیزاں مینوں بڑیاں سپیشل چیزاں نیں، اک اک چیز جیہڑی بڑی قیمت رکھدی اے۔ ایہہ ساریاں چیزاں مینوں اپنے طور تے گفٹ کردے نیں، اینا پیار کردے نیں۔ یعنی ایہہ آشیرواد اک قسم دا تہاڈے واسطے وے، اوہناں دی تہاڈے واسطے محبت اے کہ اگوں تہاڈی اپنی محنت اے کہ تسی اپنے استاد نوں مطمئن کیتا اے، اپنے استاداں دا دل جتیا اے، اوہناں نے فیر خوش ہو کے تہانوں ایہہ گفٹ دے طور تے جیہڑا کیتا اے۔ جی بالکل، گفٹ۔ کیا بات اے جی، ماشاءاللہ، بڑی اچھی گل اے رشید صاحب۔ تے ساڈے واسطے، جس طرح میں ناظرین کہہ رہیا واں کہ کالے کی منڈی، ضلع حافظ آباد، اوہدے وچ اک بندے دا اس حد تک فیمس ہو جانا، اینی محنت کرنا کہ انٹرنیشنل لیول تے اوہنوں لوک جاندے نیں، ایہہ رشید صاحب واسطے اور ساڈے واسطے بڑے اعزاز دی گل اے۔ تے رشید صاحب، تسی سب توں پہلے سانوں کوئی حمد جیہڑی اے اوہ سناؤ، اوہدے توں شروع کرو، کیونکہ کسے وی کم دا آغاز اللہ تعالیٰ دے بابرکت نام توں ہوندا اے، تے اوہ جیہڑا اوہدے نال آغاز کیتا جائے، اوہدے وچ اللہ برکت وی پاندا اے تے اوہ ستے ای خیراں ہوندیاں نیں۔ جی، رشید عباس صاحب تہانوں حمدِ باری تعالیٰ شہنائی دے اتے پیش کردے نیں، جناب رشید عباس صاحب۔ اج ساڈے نال ملتان توں سپیشل سعود بھائی، سعود علی بلی، بڑے ہی اچھے ڈھول پلیئر نیں، ملتان توں تشریف لے کے آئے نیں۔ اس توں بعد سعود بھائی دا ڈھول اور میری شہنائی اگر اچھی لگے تو کمنٹ ضرور کرنے نیں۔ صحیح۔ حمدِ باری تعالیٰ دی پاک ذات دے وچ پیش کرنے آں اور تمام دوستاں دی نذر کرنے آں۔ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ خدا کا ذکر کرے، ذکر مصطفیٰ نہ کرے، خدا کا ذکر کرے، ذکر مصطفیٰ نہ کرے، ہمارے منہ میں ہو ایسی زباں خدا نہ کرے۔ رشید عباس صاحب، حمد باری تعالیٰ توں بعد میری اک فرمائش ہے، بڑی مقبول عام نعت ہے، شاہ مدینہ، یثرب کے والی، تے کیوں نہ اپنے ویکھن والیاں نوں نعت جی، بسم اللہ۔ رسول مقبول سناؤ۔ بسم اللہ۔ جی، رشید عباس صاحب۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، رشید عباس صاحب نعت رسول مقبول پڑھن دی سعادت حاصل کر رہے سن۔ تے ہن رشید صاحب، تسی سانوں قصیدہ سوہنا لگدا ہے علی والا۔ جی، بڑا مشہور سی۔ ہاں جی، بڑا مشہور ہے تے بڑا لوک پسند وی کردے نیں۔ جی، بالکل۔ تے اج تک لوکاں نے، میرا خیال ہے کہ اوہنوں ویسے ہی سنیا ہے، ٹھیک ہے، کسے نے شاید شہنائی وچ نہ سنیا ہووے۔ جی۔ تے اگر سنیا وی ہے تے کنی واری وی ایہہ کلام سنیے، حمد ہو جائے، نعت ہو جائے، منقبت ہووے، قصیدہ ہووے، ٹھیک ہے، مرثیہ ہووے، ایہدا میرا خیال ہے ہر وقت ہی ایہہ لوکاں نوں سننا چاہیدا ہے۔ تے سوہنا لگدا ہے علی والا سنا دیو ذرا۔ جی، انشاءاللہ۔ رشید عباس صاحب، ہن تسی ساڈے ویکھن آلیاں نوں ایہہ دسو کہ تساں نے کتھے کتھے پرفارم کیتا اے، کیہڑے کیہڑے شہر چ پرفارم کیتا اے، کیہڑے کیہڑے ملک چ پرفارم کیتا اے، تے تہانوں اس شہنائی دے وجان دی وجہ توں کوئی ایوارڈ وی ملیا اے؟ کس طرح تہاڈی کارکردگی نوں سراہیا گیا اے؟ جی۔ تے اپریسی ایشن لیٹر یا کوئی کسے قسم دا کوئی ایوارڈ جے اگر ملیا اے تے کتھوں کتھوں ملیا اے تے کتھے کتھے تساں نے پرفارم کیتا، ایہہ ساڈے ویکھن آلیاں نوں ذرا دسیا جی۔ جی، الحمدللہ، 2008 دے وچ میرا پاکستان ٹیلی ویژن سٹارٹ ہویا۔ ایہہ P T V? P T V. جی۔ اس توں بعد پی ٹی وی لاہور سینٹر یا اسلام آباد؟ P T V Lahore centre. جی۔ 2007 دے وچ میرا ریڈیو پاکستان سٹارٹ ہویا۔ اوہ وی لاہور توں؟ اوہ وی لاہور توں۔ ٹھیک ہے۔ تے اور باقی تقریباً پاکستان ٹیلی ویژن تے کافی پروگرام کیتے نیں۔ ٹھیک ہے۔ اور کافی اپنا channel, D M digital channel, کافی سارے چینل، یعنی کہ یوٹیوب چینل کافی سارے۔ یوٹیوب دے کافی چینل نیں، لیکن پی ٹی وی مین ہے۔ پی ٹی وی مین ہے، کافی سارے، جی آیاں دے وچ، ساڈے نال پروگرام دے وچ کافی سارے پروگرام کیتے۔ ٹھیک ہے، صحیح۔ اور اس توں بعد 2018 دے وچ مینوں گولڈ میڈل ملیا۔ ماشاءاللہ، گولڈ میڈل وی، تسی گولڈ میڈلسٹ ہو؟ جی، الحمدللہ۔ لو ناظرین، میرے واسطے وی اک نویں گل ہے، کیونکہ انٹرویو دے دوران ہی فیر پتہ لگدا ہے کہ کسے نے کی کی اچیومنٹ کیتیاں نیں۔ تے رشید عباس صاحب نوں، جیہڑے کہ فخر حافظ آباد نیں، فخر پاکستان نیں، اوہناں نوں شہنائی وجان وچ گولڈ میڈل وی مل چکیا ہے۔ بہت بہت مبارک ہووے جی۔ سانوں تے فیر ہن ہی پتہ لگیا، ہن ہی اسی مبارک دینی ہے۔ تے ایہہ بڑے اعزاز دی گل ہے۔ تہاڈی اپنی ساری عزت ہے۔ جی بالکل، ایہدے وچ کوئی شک نہیں۔ بیشک میں پاکستان دے اداریاں نوں کافی پروموٹ کرنا چاہ رہیا۔ جی۔ اور میری ریکویسٹ وی ہوندی ہے کہ جتنے وی شہنائی نواز نیں، جی۔ جس علاقے دے وچ نیں، جی۔ جس حصے وچ، جس شہر دے وچ، کافی سارے شہراں چ میں پروگرام وی کیتا ہے۔ کافی سارے پنجاب آرٹ کونسل دے وچ، گوجرانوالہ، جی، لوک ورثہ اسلام آباد کافی کر رہیا، میں کافی دیر توں کر رہیا۔ اچھا، اچھا۔ اس توں بعد پاکستان ٹیلی ویژن دی باقاعدہ طور تے میرے کول سند ہے۔ اچھا، اچھا۔ پاکستان ریڈیو دی الحمدللہ میرے کول سند ہے۔ اچھا۔ یعنی سرٹیفکیٹ تہانوں مل چکے نیں حسن کارکردگی دے۔ اور الحمرا آرٹ کونسل دے وچ کافی سارے پروگرام کیتے نیں۔ جی، جی۔ اور اپنے علاقائی کافی دوستاں دی وجہ توں اوہناں نے بڑا پیار کیتا ہے۔ اور ملکاں دے وچ مینوں لے کے گئے نیں سید اصغر شبیر شیرازی بادشاہ، ساڈے مرشد، جی، جی۔ جنہاں دی مہربانی نال میری پوری زندگی دی جیہڑی تمنا ہے، اوہ کربلا معلیٰ، نجف اشرف، امام رضا علیہ الصلوٰۃ والسلام، مشہد پاک۔ جی، جی۔ اور اس جگہ تے سید اصغر شبیر شیرازی بادشاہ لے کے گئے۔ لے گئے نیں۔ اوتھے فیر تسی اوتھے لبیک بنارس دی، جی، جی۔ شہنائی وجائی۔ بنارس دی شہنائی اور پاکستانی شہنائی، دونوں شہنائی۔ دونوں وجائیاں۔ دونوں شہنائیاں۔ اور ایہہ اعزاز صرف تہانوں حاصل ہے۔ جی، الحمدللہ۔ اور ایہہ تقریباً تسی اگر 200، کیونکہ ایز پاکستان واسطے بہت بڑا اعزاز ہے۔ اعزاز ہے، کوئی شک نہیں۔ بہت بڑا اعزاز۔ اور میں کوشش کردا رہنا کہ پاکستان دی نمائندگی کراں۔ جی۔ اور میں استاد جی لوکیش آنند صاحب دا بڑا شکر گزار ہاں، جی۔ جنہاں نے پاکستان دے وچ میری بیس بنائی ہے، اوتھے بیٹھ کے۔ جی، جی۔ اور میں چاہنا کہ پاکستان دے وچ جتنے ادارے نیں، پاکستان دے جتنے دوست نیں، اوہ ایتھے بیٹھ کے، پاکستان دے وچ بیٹھ کے مینوں پروموٹ کرن دی کوشش کرن اور جتنا وی ہو سکے میری ہیلپ کرن دی کوشش کرن۔ میں اس فن دے نال لوکاں دی اوہ خدمت کر رہیا ہاں اور میرے اپنے توسل نال تسی خدمت کر سکدے ہو۔ کسے پروگرام تے میں کسے کول منگدا نہیں، نہ میں کدی اج تک منگے، میرے دوست گواہ نیں۔ یعنی پرفارمنس ہی تسی دینا چاہ رہے ہو کہ اک تہاڈا فن ہے، تہاڈی حوصلہ افزائی فیر ہی ہونی ہے کہ اگر تہانوں موقع ملے پیش کرن دا۔ میں کافی سارے، 25 سال توں میں کر رہیا۔ جی، جی۔ شہنائی، میں اس دے کافی سارے کورس کیتے نیں، جی، جی، صحیح۔ جیہدے وچ ملکہ ترنم نور جہاں، غلام علی صاحب، نصرت فتح علی خان صاحب، سب دے گیت۔ سب دے گیت، تقریباً نصیبو لال صاحبہ، اس توں بعد عابدہ پروین صاحبہ، اس توں بعد انڈین کافی سارے سانگ نیں، جی، جی۔ پاکستانی کافی سارے سانگ نیں جیہڑے شہنائی دے وچ۔ یعنی غزل وی کیتی ہے، گیت وی کیتا ہے، الحمدللہ۔ منقبت وی کیتی ہے، نعت وی کیتی ہے، حمد وی کیتی ہے، کوئی صنف ایسی نہیں شاعری دی جیہڑی تسی نہ کیتی ہووے۔ اچھا رشید عباس صاحب، اک ہور گل دسو کہ جس طرح دوسرے ساز نیں، ہارمونیم ہے، اس توں علاوہ مطلب گٹار ہے یا مطلب ہور اس طرح دی، اس طرح دے تے بڑی زیادہ اوہناں دی پذیرائی ہو رہی ہے، لوک بڑا اوہناں نوں جاندے نیں، لیکن شہنائی جیہڑی ہے نا، یقین کرو، ہن تے چلو پتہ لگ گیا شہنائی کی ہوندی ہے۔ بچپن وچ نا شادی کارڈ ہوندے سن، اج کل تے واٹس ایپ دا دور ہے تے لوک بس اک واٹس ایپ کر دیندے نیں تے دعوت دے دیندے نیں۔ اودوں شادی کارڈ ہوندے سن، اوہدے تے لکھیا ہوندا سی کہ گونج اٹھی شہنائی۔ میں اپنی گل دسنا، ٹھیک ہے، اسی چھوٹے ہوندے ساں، میں شہنائی توں مراد لیندا ہوندا ساں کہ ایہہ جیہڑی آتش بازی ہوندی ہے نا جی، ایہہ اک شرنا جیہی ہوندی، میں کہندا ساں شاید ایہہ شہنائی ہے۔ فیر میں کہندا ساں روشنائی اک اوہ جیہڑی سیاہی ہوندی سی۔ بالکل۔ میں کہیا شاید روشنائی ہوندی اے۔ بے شک۔ فیر چائنا دا اک شہر اے شنگھائی، میں کہندا سی شاید کہ اوتھوں دی چیز اے۔ جی، لیکن بالکل۔ یعنی کہ ایہدے بارے چ لوکاں نوں پتہ نہیں۔ جی، جی۔ ایہدی کی وجہ اے کہ ایہدی کوئی سرپرستی کسے ادارے نے نہیں کیتی، حکومت نے نہیں کیتی، جی، بالکل۔ یا مطلب کیوں ایہہ دوسرے سازاں دی نالوں ایہہ کم اے؟ بے شک، الحمدللہ میرے والد صاحب اگر اک شادی تے جاندے سن، جی۔ 6 دن، 7 دن شادی تے رہنا، اوہ شہنائی وجانی۔ جی۔ اوہ بے شک جدوں کوئی دن وار پینے تاں وی شہنائی وجاندے سن، جدوں کوئی منگنی ہوندی سی تاں وی شہنائی، اوہ اک رزق روزگار وچ ہوندا سی۔ جس طرح کہ مہندی تے شہنائی، جی۔ اسے طریقے نال ہر آرٹسٹ دا ہر علاقے دے وچ اک روزگار چلدا سی۔ چلدا، ٹھیک۔ جیہدے وچ آ گئے، اگے ڈی جے آ گئے۔ ہاں۔ بے شک، ساڈے پنجاب the culture اے شہنائی، ڈھول، ساڈے اک پنجاب the culture. بالکل۔ جیہنوں مطلب ایہہ پروموٹ اساں خود کرنا اے۔ اسیں ایہنوں پنجابی بیٹ چ رکھاں گے ایہناں نوں۔ جی، جی، پنجابی۔ اچھا، اچھا، ٹھیک۔ پنجابی دے وچ ایہہ رکھاں گے کہ ساڈیاں، اور ڈولی دے دوران اک شہنائی وجی جاندی سی۔ اچھا، معذرت، تہانوں میں ڈسٹرب کر رہیا، انٹرپٹ کر رہیا کہ ایہدا مطلب اے شہنائی جیہڑی اے سندھ، بلوچستان یا سرحد چ نہیں اے؟ نہیں، نہیں، ہر خطے دے وچ شہنائی اے۔ اچھا، لیکن اک جیویں مخصوص اے زیادہ، اوہ پنجاب وچ اے۔ محدود کر دتا گیا اے اک ڈی جے اور انگلش سازاں دی وجہ توں۔ جی۔ اور ایہہ واحد ساز اے کہ جیہدی اک اک چیز نوں بڑا ریپیئر کرنا پیندا اے، بڑی محنت نال اس نوں بنانا پیندا اے، سر کرنا پیندا اے۔ اور ایہہ واحد بڑا مشکل ترین ساز اے۔ ایہدے ایہہ جیہڑے سانوں سوراخ یا چھیک نظر آ رہے نیں، ایہہ جیہڑی بنارس دی شہنائی اے اور جیہڑی ساڈی لوکل اے، ایہناں دے سیم تعداد اے ایہناں دی؟ نہیں، نہیں، بنارس دی جیہڑی شہنائی اے، اوہدے ست سوراخ ہوندے نیں۔ جی۔ اور ایہدے تقریباً اس توں زیادہ ہوندے نیں۔ اچھا، ایہدے جیہڑی لوکل اے، اوہدے زیادہ نیں؟ جی، جی۔ ٹھیک اے، ٹھیک اے۔ ایہدے اٹھ سوراخ ہوندے نیں۔ اچھا، ٹھیک اے۔ ایہہ پاکستانی شہنائی دے۔ کیونکہ ایہدی کیٹیگری علیحدہ اے۔ علیحدہ اے۔ اور بیسک، ساڈے جتنے وی دوست نیں، اوہناں نوں چاہیدا کہ جدوں وی کوئی خوشیاں ہوندیاں نیں، ڈولی تے شہنائی سب توں پہلا ساز اے۔ بالکل، اوہی نا جی، گونج اٹھی شہنائی، جی، جی۔ ایہہ بہت زیادہ ایہہ ہر خوشی دی سٹارٹ the ساز شہنائی ہوندا سی، لیکن ہن نہیں۔ نہیں رہ گیا۔ ٹھیک اے، میری اک سٹوری ہٹ ہوئی سی، اعجاز صاحب، جی، جی۔ کہ شہنائی نوں اتنا کو لو اور پست کر دتا گیا۔ کیوں؟ مطلب ایہدا کوئی لوکاں نوں پتہ ہی نہیں۔ پتہ نہیں اے۔ کیونکہ نئی جنریشن اے، اوہناں نوں دسنا چاہیدا کہ شہنائی ڈولی دے ساڈے کلچر دا حصہ اے باقاعدہ، اور ایسا کلچر دا حصہ اے کہ جیہڑے اک فرض دی ادائیگی اے، اور شادی ویاہ اک پنجاب دا یا اک ایسا فرض اے کہ جیہڑا ہر صورت وچ ادا ہوندا اے، اور اس وقت ایہہ چیز وجائی جاندی سی۔ لیکن اج کل اوہ ڈی جیز نیں تے اوہ سارا لوکاں نے اوہناں نوں پچھے کر دتا اے۔ اور جتنا وی ویکھو نا، اسی اپنے ثقافت نوں، کیونکہ ویکھو، اگر انڈیا ہووے یا پاکستان ہووے، جی۔ دوناں ملکاں دے وچ ثقافت نوں ختم نہیں کیتا گیا۔ نہیں۔ پاکستان وچ ثقافت نوں ختم کر دتا گیا، لیکن اوہناں دے وچ سرنگی وی زیادہ توں زیادہ، طبلہ وی زیادہ توں زیادہ، ہارمونیم زیادہ توں زیادہ، شہنائی بہت ساری اے۔ ٹھیک اے۔ اپنے پاکستان وچ کم اے۔ پاکستان وچ ہے ہی نہیں۔ پاکستان وچ چند، اگر کوئی نہ ملے یا کسے طریقے نال کوئی ضرورت پے جائے تے شہنائی دا استعمال کیتا جاندا اے۔ یعنی ضرورت دے تحت کردے نیں، ورنہ کوئی ضرورت محسوس نہیں کردے۔ ساڈے ملک دے وچ اتنا کو بیڑا غرق ہو گیا اے ساڈے کلچر دا کہ مطلب ایہہ ڈانس ماس نوں، ڈی جے نوں، نشے تماشے نوں اساں اک اہمیت، لیکن ایہہ ساریاں چیزاں نال مجذوب ہونا اے تے قوالی نال ہو، مجذوب ہونا غزل نال ہو، مجذوب ہونا شہنائی نال ہو، نہ کہ کسے چیز ہور نال جیہڑی تہاڈی زندگی تباہ کرے، تہاڈیاں خوشیاں خراب کرے۔ یعنی انٹرٹینمنٹ تسی لینی اے تے اپنے کلچر نوں فوکس کر کے لوو، نہ کہ دوسرے لوکاں دی دوسرے لوکاں دی کاپی۔ ہاں۔ اور ایہہ مطلب ساری کاپی جیہڑی نا پتہ نہیں کیہڑے ملک دی کر رہے نیں۔ اور اگر کسے ملک دی کر وی، لیکن ہر ملک نے اپنی ثقافت نوں ختم نہیں کیتا۔ جی، جی۔ اگر میں شہنائی دی گل کراں، کیونکہ ہندوستان دے وچ کوئی وی شادی ہوندی، شہنائی ضرور ہوندی اے۔ صحیح ہو گیا۔ شہنائی نوں اک سپیشل سٹیج دتا جاندا اے، طبلہ، ہارمونیم اور بیک سے یعنی جو ایہدا مقام اے، انڈیا دے وچ ہجے وی ایہنوں مل رہیا اے، لیکن پاکستان دے وچ نہ پہلے ملیا اے تے نہ ہن مل رہیا اے۔ ایہدی بڑی ضرورت اے کہ ایہنوں جیہڑا ایہدا کھویا مقام اے، اوہ ایہنوں واپس دلایا جائے۔ جی واہ، کیا بات ہے، کیا بات ہے جی، کیا بات۔ کوئی وی ناظرین موسیقی دا، میوزک دا پروگرام ہووے، اوتھے ملکہ ترنم نور جہاں دا ذکر نہ ہووے یا اوہناں دا کوئی گیت یا غزل نہ پڑھی جائے، بے شک اوہ شہنائی اتے اوہدی دھن وجانی ہووے۔ تے رشید صاحب اگے گزارش ہے کہ ہن سانوں ملکہ ترنم نور جہاں دی کوئی وی غزل یا گیت جیہڑا ہے اوہ شہنائی تے سناؤ۔ کیہڑا سناؤ گے جی سانوں؟ چلو اچھا ہوا تم بھول گئے۔ جی ناظرین، چلو اچھا ہوا تم بھول گئے، ایک بھول ہی تھا میرا پیار، او ساجنا۔ واہ، کیا بات، کیا بات ہے رشید صاحب، کیا بات ہے۔